إذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ 21واں پارا اور سورۃ اللقمان اس دیاں چند آیتاں تھوڑے سامنے تلاوت کیتیاں نے۔ بس مختصر جہا ترجمہ اور مختصر دی تشریح میں تھانوں انہاں آیتاں دی سنانی ہے۔ بارگاہ عزتی دے اندر دعا ہے، التجا ہے کہ اللہ میرا شرح صدر فرما دیں اور میں کچھ انج دیاں گلاں کر سکاں، تھانوں سمجھا سکاں کہ سنان تو بعد انہاں دے اتے اسی عمل کریے اور میری بھی اور تھوڑی بھی آخرت بن جائے۔ ان آیتاں دے اندر اللہ سبحانہ و تعالی نے حضرت لقمان دا ذکر کیتا ہے۔ نہ تے تساں سارے سنیا ہونا ہے، لقمان حکیم، لقمان حکیم، لقمان حکیم، حکمتاں دا بادشاہ آیا۔ اور کیوں نہ ہوندا کہ اللہ سبحانہ و تعالی نے خود فرمایا وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِكْمَةَ، کہ اساں لقمان نو حکمت عطا فرمائی ہا، دنائی عطا فرمائی ہا۔ کہ حضرت لقمان حکیم بہت بڑے دنا بندے آئے، اور دنا بندیاں دیاں گلاں بھی دنائیاں والیاں ہوندیاں، اور لوگ انہاں نوں ضرب المثل دے طور دے اتے انہاں نوں یاد بھی رکھ دیں تے اگے پھر انہاں دیاں مثالاں بھی دیں۔ اللہ سبحانہ و تعالی نے فرمایا کہ جڑا لقمان حکیم ہے سی نا، انہیں کچھ اپنے پتر نو وصیتاں کیتیاں۔ انہاں وصیتاں دا تذکرہ بھی اللہ نے قرآن مقدس دے اس مقام دے اتے فرمایا ہے۔ وَإِذْ قَالُ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ، او اپنے پتر نو وصیتاں کر رہا ہے۔ اللہ سبحانہ و تعالی اس نو قرآن بنا کے تے اپنے کول محفوظ کر رہے ہیں۔ اور میرے اور دھاڑے واسطے
میری اور دھواڈی بھلائی واسطے، رہنمائی واسطے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے اتے اس نو نازل فرما دیتا۔ لیکن وہ گلاں لقمان حکیم دیاں تو کڈیاں سونیاں گلاں ہونیاں کہ جنہ گلاں نو اللہ نے قرآن چا بنایا ہے۔ سبحان اللہ۔ ہنو سنو پہلی گل کہ جڑی حضرت لقمان حکیم نے اپنے پتر دے نال کردیاں ہویاں اور اپنے پتر نو نصیحت کردیاں ہویاں، وصیت کردیاں ہویاں وہ گل دسی۔ فرمایا وَإِذْ قَالُ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ، جدوں لقمان حکیم اپنے پتر نو وصیت کر رہے سن۔ اللہ وصیت کیڑی سی؟ فرمایا سب تو پہلے انہیں وصیت کی تھی اللہ دے حق دے بارے دے اندر کہ اللہ دا حق مخلوق دے اتے کیے۔ کہنے لگے یا بنیا، اے میرا پیارا بچہ، لا تشرک باللہ، اللہ دے نال کسے نو شریک نہ کری۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم بھی تشریف فرما سن تے آپ نے صحابہ کو پوچھیا کہ میرے صحابہ جان دے ہو کہ اللہ دا حق بندیاں تے کی ہے تے بندیاں دا حق اللہ تے کی ہے؟ صحابہ کہنے لگے یا رسول اللہ تسی دس دیو سانو کہ اللہ دا حق بندیاں دے کی ہے تے پھر بندیاں دا حق اللہ دے اتے کی ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دا حق اے وے کہ بندہ اس دی ذات دے اندر اور اس دی صفات دے اندر کسے غیر نو شریک نہ بنائے، اللہ دے نال شرک نہ کرے، اے اللہ دا حق ہے۔ تو یا رسول اللہ بندیاں دا اللہ تے کی حق ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ پھر جدو بندے اللہ دے نال کسے نو شریک نہ بنان تے پھر بندیاں دا حق اللہ دے اتے اے وے کہ اللہ خواہ مخواہ پھر بندیاں نو عذاب دے اندر مبتلا نہ کرے۔ ما یفعل اللہ بعذابکم ان شکرتم، ان شکرتم، اگر تسی مواحد رہو، میری توحید دے قائل رہو تو اللہ نو کی پیا کہ اللہ دھنو عذاب دے اندر مبتلا کرے؟ ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم۔ تو لہذا اللہ دا حق اے ہویا کہ او دے نال کسے نو شریک نہیں بنانا، شرک نہیں کرنا، اور بندیاں دا حق اللہ دے اتے اے ہویا کہ اللہ خواہ مخواہ اپنے بندیاں نو عذاب دے اندر مبتلا نہ کرے۔ تو ہن لقمان حکیم نے اللہ دا حق دسیا اپنے پتر نو، تے کنج کر کے دسیا؟ یا بنی لا تشرک باللہ، اے میرا پیارا پتر اللہ دے نال شریک نہ کریں، کسے نبی نو، کسے ولی نو، کسے فرشتے نو، کسے جن پری دیو، کسے خاکی نو، کسے نوری نو، کسے ناری نو، کسے چھوٹے نو، کسے وڈے نو، لا تشرک باللہ، اللہ دے نال شرک نہ پیا کریں تے کسے نو شریک نہ پیا بناویں۔ اللہ اللہ، اللہ نے قرآن دے اندر بھی جا بجا اے گل سمجھائیے کہ تسی اس بات نو گوارا نہیں کر دے کہ جیڑا دھواڈا حق کے اس دے اندر کوئی دوجا شریک، کوئی دوجا شریک ہو جاوے، بھاویں او جیڑا ہے دھواڈا جنہ پیارا کیوں نہ ہوئے، جیڑا دھواڈا حق کے اس دے اندر کسے غیر دی شرکت نو تسی گوارا نہیں کر دے، نہیں کر دے، نہیں کر دے، مارن مران تے اپڑ جاندے ہو، تل جاندے ہو، غیرت دا مسئلہ ہوندا ہے تے میں اللہ تے غیرتاں دا خالق ہویا،
میرے نالوں وڈا غیرت مند کیڑا ہے؟ جس نے غیرتاں نو پیدا کیتا ہے، غیرتاں نو تخلیق کیتا ہے، تے میرے نالوں وڈا غیرت مند کیڑا ہو سکدا ہے؟ اس واسطے کر کے اے شرک والا مسئلہ میری غیرت دا مسئلہ ہے، اے شرک والا مسئلہ، اے شرک والی گل، اے میری غیرت نو چیلنج کرن دے مترادف ہے۔ اس واسطے قرآن دے اندر فرمایا لا تشرک باللہ، دوسرے مقام دے اتے فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ شرک تو علاوہ جیڑے بھی کوئی گناہ ہوئے او میں اللہ دی مشیت نال نے معاف کرنا چاہواں تے ٹھڈیوں معاف کر دیواں، تے جے اگر کل لتر پولا کر کے معاف کرنا چاہواں تے تاں معاف کر دیواں۔ منو کو پوچھن والا لتر پولے تو بغیر چا معاف کراں تے میرے کو پوچھن والا کوئی نہیں، تے جے اگر تھوڑی بہتی سزا دے کے معاف چا کر دیواں پھر بھی معاف کر دیواں گا، لیکن یاد رکھیا ہے جے شرک والا گناہ ہویا تے او معاف۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ ایک کوئی صورت ہے کہ دنیا دے اندر رہ کے شرک تو پکی توبہ کر لو، میرے کو معافی مانگ لو۔ اللہ ہن تک اسی کھے کھان دے رہے ہیں، ہن تک کھیکھن کر دے رہے ہیں، اللہ ہن تک شرک والا گناہ کر دے رہے ہیں، اللہ ساڈی توبہ اج تو بعد تیری ذات دے اندر یا تیریاں صفتاں دے اندر کسے نو شریک جے اگر تسی اس تو بھی توبہ کر لو تو میں اللہ ایک شرک بھی معاف کر دینا۔ خدا دی قسم ہے اس دن وڈا رحیم تے کریم کوئی نہیں، اس تو وڈا رحیم کریم کوئی نہیں۔ بات دوسرے پاسے چلی جائے گی، بات اور سمجھان چلے ہیں۔ حضرت لقمان حکیم اپنے صاحبزادے نو کہنے یا بنی لا تشرک باللہ، میرا پتر اللہ دے نال کسے نو شریک نہ کریں۔ ابا جی کیوں؟ فرمایا ان الشرک لظلم عظیم، اے شرک صرف ظلم ہی نہیں بلکہ ظلم عظیم، ظلم عظیم، اس دے نال دا ظلم کوئی نہیں، ایڈا وڈا ظلم ہے، ایڈا وڈا ظلم ہے، ایڈا وڈا ظلم ہے۔ اللہ اللہ کہ اس دے نال دا ہور ظلم، ان الشرک لظلم عظیم۔ اللہ نے قرآن دے اندر فرمایا ہے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ جڑے لوگ ایمان لے آئے، کلمہ پڑھیا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ، پھر اس تو بعد اپنے ایمان دے نال ظلم دی ملاوٹ نہ کیتی، فرمایا انہاں واسطے اسی امن دی ضمانت بھی دینے ہاں، انہاں دے ہدایت یافتہ ہون دی سند بھی اسی دینے ہاں۔ کوئی ہدایت یافتہ تے امن والے لوگ نے۔ صحابہ پریشان ہو گئے، کہن لگے یا رسول اللہ کیڑا بندہ ہے ساڈے وچوں جڑا گناہ نہ کرے تے گناہ نو بھی ظلم کیا جاندا ہے، تے یا رسول اللہ کیڑا بندہ ہے ساڈے وچوں جڑا گناہ نہ کردا ہوئے، اس دے کول کوئی کمیاں کتائیاں نہ ہون، تے یا رسول اللہ وت اسی تے مارے گئے۔ اللہ نے قرآن دے اندر فرمایا ہے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ جنہ کلمہ پڑھیا پھر کلمہ پڑھن تو بعد اپنے ایمان دے نال ظلم دی ملاوٹ نہ ہون دیتی، او ہدایت یافتہ بھی امن والے بھی، تے یا رسول اللہ وقت اسی تے ہدایت یافتہ بھی نہ ہوئے تے پھر اسی تے امن والے بھی نہ ہوئے، کیونکہ ساڈے کولوں تے کوئی نہ کوئی کمی کتائی
ہو جاندی ہے، بھلاں چکیاں ہو جاندیاں، اللہ اللہ گناہ ہو جاندے، نکے ہون یا وڈے ہون گناہ تے ہو جاندے، اللہ اللہ۔ تے یا رسول اللہ اس آیت نے تے سانو پریشان کر چھڑیا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اس آیت نو دوسری آیت دے نال ملاؤ تاں گل سمجھ آنی ہے۔ پھر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس ظلم تو مراد صرف اے دوسرے بد عملی والے گناہ تے ظلم نہیں، بلکہ اس ظلم تو مراد شرک والا ظلم ہے۔ او پڑھو نا لقمان حکیم دیا نصیحتاں جڑیاں اس نے اپنے پتر نو کیتیاں، یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم، میرا پتر اللہ دے نال شرک نہ پیا کریں، کسے نو شریک نہ پیا بناویں، اے اللہ دے نال کہے نو شریک بنانا اے ظلم ہے، صرف ظلم ہی نہیں بلکہ ظلم عظیم ہے۔ اللہ اللہ تاں جا کے صحابہ نو اطمینانت ہوئی ہے۔ تے اللہ نے فرمایا حضرت لقمان حکیم دی وصیت ذکر کر دیا ہویا، فرمایا لقمان حکیم اپنے بیٹے نو وصیت کر رہے ہیں، یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم، اللہ دے نال شرک نہیں کرنا۔ تیرے میرے واسطے اے سبق آ گیا جو اپنی اولاد نو سب تو پہلا سبق پڑھانا ہے جو اللہ دے نال شرک۔ اسے واسطے تے اللہ نے قرآن دے اندر حضرت لقمان حکیم دی نصیحت نو ذکر کیتا ہے نا کہ تسی بھی اپنی اولاد نو توحید والے رستے تے لانا ہے، تسی بھی اپنی اولاد نو نصیحتاں کرنیاں، اللہ اللہ ہور دنیا دی نصیحت نہیں، ہور کوئی نصیحت نہیں بلکہ اللہ دے حق دی نصیحت کرنی ہے جڑی حضرت لقمان حکیم نے اپنے پتر نو نصیحت کیتی ہے، یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم، اللہ اللہ۔ او میرا بھائی میں تے تو اپنی اولاد دی دنیا دے مستقبل دا سوچنے ہاں کہ ساڈی اولاد دا دنیا دا مستقبل بن جائے، کمان والا بن جائے، اے دے کول دولت آ جائے، اے دے کول انج ہو جائے، کوٹھیاں دیاں ہو جان، محل بن جان، زمیناں بن جان۔ کدھر گیا آواز والا؟ اجے بھی آواز زیادہ ہے، آواز زیادہ ہے نا؟ ٹھیک ہے، میں تے نہ پہ سر نو درد نہ کدھرے شروع ہو جائے، سمجھ آ رہی؟ آکھو سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سانو تے دنیا دی فکر ہوندی ہے کہ ساڈے پتراں دی دنیا بن جائے، چار مرلے بن جان، کوٹھی چنگی بن جائے، محل چنگا بن جائے، دے کول پیسے ہون، گڈی ہووے، سونی جا دے اتے شادی ہو جائے، اللہ اللہ ہٹو بچو دا شور ہووے، نا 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 نا، اے ساریاں چیزاں دنیا دے اتے رہ جانیاں، آخرت دے اندر کم نہیں آنیاں۔ جیڑی آخرت دے اندر کم آنی ہے بندے دا عقیدہ تے عمل کم آنے۔ سب تو پہلے عقیدہ، حضرت لقمان حکیم اپنے پتر نو عقیدے دیاں گلاں سمجھان دے، فرمایا یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ تینوں تے منوں بھی چاہیے سب تو پہلے اپنی اولاد نو عقیدے دیاں گلاں سمجھائیے، انہاں دا عقیدہ درست کریے۔ کیوں؟ اس واسطے جے عقیدہ درست ہویا تے خدا دی قسم کل قیامت دن نجات ہونی آ، جے عقیدہ درست نہ ہویا تے قیامت دن نجات نہیں ہو سکتی، نہیں ہو سکتی، نہیں ہو سکتی۔ جے اگر عقیدہ درست ہویا تے نجات ہونی ہے، کلمہ ہویا، ایمان ہویا، عقیدہ درست ہویا، نجات ہوئے گی۔ جے اگر عقیدہ درست نہ ہویا تے کسے صورت بھی نجات، بھاویں پیغمبر دا باپ کیوں نہ ہوئے، بھاویں پیغمبر دا چاچا کیوں نہ ہوئے، بھاویں پیغمبر دی گھر والی کیوں نہ ہوئے، بھاویں پیغمبر دا پتر کیوں نہ ہوئے، حضرت نوح علیہ السلام دا پتر، اللہ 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 نے قرآن دے اندر ذکر کیتا ہے جدوں طوفان آیا ہے، پانی دا طوفان آیا ہے، آسمان دے پانی دے دروازے بھی کھل گئے، زمین دے وچوں پانی بھی اگن، زمین دے وچوں بھی پانی دے چشمے پھٹ پئے، ففتحنا علیہم ابواب السماء بماء منہمر وفجرنا الارض عیونا فالتقى الماء على امر قد قدر۔ آسمان تے زمین دا پانی ایک اندازے دے نال جا کے آپس دے اندر ملن لگ پیا، اتنا پانی ہو گیا۔ حضرت نوح علیہ السلام دا بیٹا او پہاڑ دے اتے دوڑ کے چڑھن لگ پیا ہے، حضرت نوح علیہ السلام پچھوں آواز دے کے کہندے ہیں یا بنیا ارکم معنا ولا تکن مع الکافرین، میرا پتر
پہاڑ اتے نہ چڑھ، کلمہ پڑھ کے میری کشتی دے اندر سوار ہو جا۔ او بیٹا کہندا سآوی الی جبل یعصمنی من الماء، ابا جی ویکھو نا ایڈا وڈا پہاڑ ہے، میں پہاڑ دی چوٹی تے چڑھ جاواں گا، پہاڑ دی چوٹی دے اتے پانی نہیں پہنچ سکدا۔ ایک گل بات ہو رہی ہے باپ بیٹے دے درمیان، وحال بینہما الموج فکان من المغرقین، ایک پانی دا بہت بڑا ریلا آیا ہے، باپ بیٹے دے درمیان حائل ہو گیا ہے، بیٹا غرق ہون لگا ہے، پانی دے اندر اس نو غوطے آون لگ پے، پھر یقیناً اس نے باپ دی لو لئی ہونی ہے، اپنے والد صاحب نو بلایا ہونا ہے، ابا منو بچا لاؤ، میں آنا دھوڑے نال سوار ہونا۔ اللہ جان کس نو نہیں پیاری ہوندی، تے پھر اولاد کس نو نہیں پیاری ہوندی، جان بھی بڑی پیاری ہوندی، اولاد بھی بندے نو بڑی پیاری ہوندی ہے۔ حضرت نوح علیہ السلام نے جدوں تکیا ہے کہ میرا پتر میری آنکھاں دے سامنے غرق ہون لگا ہے، غوطے آ رہے نے، حضرت نوح علیہ السلام نے اپنا دامن اللہ دے سامنے پھیلا لیا، اپنی جھوڑی اللہ دے سامنے چک لیں۔ نادا نوح ربہ فقال رب ان ابنی من اہلی ان وعدک الحق وانت احکم الحاکمین، اے میرے پروردگار تیرے وعدے بالکل سچے، اللہ تو اپنے وعدے دے خلاف نہیں کردا، تے اللہ جدوں تو عذاب بھیجنا سی، جدوں میں دعاواں کیتیاں سن، تو میرے نال وعدہ کیتا سی جو تیرے اہل نو بچا لواں گا تے باقی سارے غرق ہو جان گے۔ ان ابنی من اہلی ان وعدک الحق، اللہ میرا پتر اے کنان اے میرے اہل وچوں ہے، میرا اپنا جایا ہویا ہے، میری آنکھاں دے سامنے غرق ہو رہا ہے، یا اللہ میرے پتر نو بچا لے۔ اللہ نے فرمایا یا نوح انہو لیس من اہلک انہو عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک بہ علم انی اعظک ان تکون من الجاہلین، اے میرا نوح ہن دوجی واری لب کشائی نہ کریو، ہن دوجی واری لب نہ پٹیو، ہن دوجی واری منہ چو ایک گل نہ کڈیو کہ اللہ میرے پتر نو معاف کر دے، اللہ میرے پتر نو بچا لے، نا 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 نا، انی اعظک ان تکون من الجاہلین، جی اگر تساں دوجی واری لب کشائی چا کیتی میرے کولوں منگیا چ اللہ اس نو معاف چا کر، تے کدھر انج نہ ہووے تیرا میرا سانگا ترٹ جاوے، تیرا میری سنگت ترٹ جاوے، انی اعظک ان تکون من الجاہلین۔ حضرت نوح علیہ السلام فوراً کمبل لگ پے، اللہ کو معافیا منگن لگ پے، اللہ جے تو رحم نہ فرمایا کرم نہ فرمایا تے مینوں گھاٹیاں وچوں بچا کوئی نہیں سکدا۔ پتہ لگ گیا اللہ عقیدہ درست نہ ہووے تے پیغمبر دا پتر بھی بچ سکدا، تے پیغمبر دیاں دعاواں بھی اس نوں بچا سکدیاں، نہیں بچا سکدیاں، نہیں بچا سکدیاں، نہیں بچا سکدیاں۔ اللہ نے قرآن دے اندر حضرت نوح علیہ السلام دی گھر والی، حضرت لوط علیہ السلام دی گھر والی دا تذکرہ کیتا ہے، فرمایا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت من عبدین صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ حضرت نوح علیہ السلام دی گھر والی بھی کافر ہیں، حضرت لوط علیہ السلام دی گھر والی بھی کافراں۔ فرمایا جدوں عذاب آیا تے دوویں عذاب دے اندر انہاں دے اندر نال ماریاں گئیاں، عذاب دے اندر مبتلا ہو گئیاں تے جہنم دے اندر انہاں نو داخل کر دتا گیا۔ اللہ انہاں دا گھر والی ہونا حضرت نوح علیہ السلام تے حضرت لوط علیہ السلام گھر والی ہونا، بیوی ہونا کم نہیں آیا، کم نہیں آیا۔ معلوم ہویا عقیدہ درست ہویا تے قیامت دے دن بخشش ہونی ہے، جے عقیدہ درست نہ ہویا تے قیامت دے دن بخشش نہیں ہونی۔ حضرت ابراہیم خلیل اللہ جد الانبیاء، حضرت ابراہیم خلیل اللہ جد الانبیاء، حضرت ابراہیم خلیل اللہ تو بعد جتنے پیغمبر آئے سارے دے سارے حضرت ابراہیم خلیل اللہ دی اولاد وچوں آئے۔ ایڈا وڈا قد والا پیغمبر، اتنی شان والا پیغمبر، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، اپنے باپ نو
دین دیاں گلاں دس دین، توحید دیاں گلاں دس دین۔ فرمایا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا، یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا، یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابا انہاں دی عبادت نہ کر جڑے تیرے نفع نقصان دے مالک کوئی نہیں۔ جیڑا بھلا اپنے نفع نقصان دا مالک نہ ہوئے او دوسرے دے نفع نقصان دا مالک ہو سکدا؟ موٹی دی گل ہے، جیڑا اپنے نفع نقصان دا مالک نہ ہوئے او کسے دے نفع نقصان دا مالک نہیں ہو سکدا۔ بڑی موٹی دی گل ہے، سمجھ آنے والی گل ہے۔ یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ ابا انہاں دی عبادت حقیقت اندر شیطان دی عبادت ہے، شیطان دی عبادت نہ کر۔ پترا میں کوئی شیطان دی عبادت کرنا؟ میں اے داڑھی جڑی ہے کو میں دھوپ تے چٹی کیتی؟ میں شیطان دے بوتھے تے تھوک نہ مارا کہ تو مینوں کہہ رہے ہیں کہ شیطان دی عبادت نہ کر؟ بھلا مینوں پتہ نہیں کہ شیطان جڑا وہ کون ہے تے کون نہیں؟ میں شیطان دی عبادت نہیں کردا، پھر کنہ دی عبادت کرنا ہے؟ اخیو جڑے بزرگ دنیا تو ٹر گئے اسے تے انہاں دی عبادت کرنے ہاں، صرف مورتیاں بنانے ہاں، مورتیاں بنا کے تے پھر انہاں نو سامنے رکھنے ہاں۔ اصل حقیقت دے اندر انہاں دی عبادت ہوندی ہے جڑے دنیا تو ٹر گئے ہوندے ہیں۔ اللہ اللہ بزرگ جڑے دنیا تو ٹر گئے، حقیقت دے اندر انہاں دی عبادت ہوندی ہے، صرف مورتیاں نو قبلے تے طور تے اسی سامنے رکھنے ہاں۔ حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا اے جیڑی عبادت کر رہے ہیں تو شیطان دے آنکھے دوتے کر رہے ہیں۔ جدوں شیطان دے آنکھے دوتے عبادت کر رہے ہیں تے حقیقت دے اندر شیطان دی عبادت ہو گئی۔ لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ گل ود گئی، سمجھ آ رہی گل ود گئی۔ باپ حضرت ابراہیم خلیل اللہ نو دھمکیاں لان لگ پیا، اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لارجمنک واہجرنی ملیا۔ ابراہیم مینوں انج لگدا ہے تو کدھر وہابی تو نہیں ہو گیا؟ لئن لم تنتہ لارجمنک واہجرنی ملیا۔ ابراہیم جے اگر تو باز نہ آیا، اے میرے معبوداں دی احانت کرن تو باز نہ آیا تے میں تینوں مار مار کے سنسار کر دینا ہے، تیرا کچومبر کر دینا ہے۔ اللہ اللہ، یا پھر ان کر میری حویلی چھڑ کے ٹر جا۔ حضرت ابراہیم خلیل اللہ جان لگے، فرمایا قال سلام علیکا ساستغفر لک ربی انہو کان بی حفیا۔ اچھا ابا محترم، میرا سلام متارکت قبول کر، میں اے چلیوں لیکن تیرے واسطے میں اللہ کو معافیاں منگدا رہاں گا، میں تیرے واسطے اللہ کو معافیاں منگدا رہاں گا۔ اللہ اللہ، پھر حضرت ابراہیم خلیل اللہ منگدے بھی رہے، لیکن جدو حضرت ابراہیم خلیل اللہ نو پتہ لگ گیا ہے کہ میرا باپ اے جہالت اتے مریا ہے، شرک دے اتے مریا ہے، اللہ نے قرآن دے اندر فرمایا، پھر اس تو بعد ابراہیم خلیل اللہ نے پھر ساڑھے کلوں او دے واسطے بخشش دی دعا نہیں منگی، پھر حضرت ابراہیم خلیل اللہ نے چھڑ دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ بخاری شریف دے اندر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے دن جدو حضرت ابراہیم خلیل اللہ نے اپنے باپ آزر نو ویکھنے کہ جہنم دے اندر جہنم دے اندر اس نو لے جایا جا رہا ہے، حضرت ابراہیم خلیل اللہ رب دے دربار دے اندر عرض کرنگے، اے میرے پروردگار، اے میرا باپ میری اکھاں دے سامنے جہنم دے اندر جاوے، اللہ میرے کو تے برداشت نہیں ہوندا، میں اس دا پتر ہاں ابراہیم ہاں، تے میرا باپ میری اکھاں دے سامنے جہنم دے اندر جاوے۔ اللہ سبحانہ و تعالی فرمانگے ابراہیم ذرا پچھوں تے ویکھ۔ حضرت ابراہیم نے جدوں پچھوں ویکھنا ہے تو آزر جیڑا ہے، اللہ معاف فرمائے، آنکھ دیاں ڈر لگدا ہے، اللہ اس دی شکل تبدیل کر دین گے تے حضرت ابراہیم خلیل اللہ دے دل وچوں اپنے باپ دا خیال کڈ دین گے۔ جدوں حضرت ابراہیم علیہ السلام نے دوبارہ ویکھنا ہے تے خیال ہی دل وچوں نکل گیا ہونا ہے۔ حضرت ابراہیم خلیل اللہ دے سامنے آزر نو ایک جانور دی صورت دے اندر جہنم دے اندر سٹ دیتا جانا ہے، لیکن معافی نہیں ملنی۔ معلوم ہویا اگر قیامت دے دن بخشش ہونی ہے تے عقیدے اتے ہونی ہے،
عقیدہ اپنا لوہے دی لٹھ ورگا بنا لے، اپنا بھی بنا تے اپنے بچیاں دے بھی بنا، اللہ اللہ، اپنا بھی بنا تے اپنے بچیاں دا بھی بنا، اپنے گھر والیاں دا بھی بنا۔ اللہ نے قرآن دے اندر فرمایا ہے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اپنے آپ نو بھی جہنم تو بچاؤ تے اپنے گھر والیاں نو بھی جہنم تو۔ صرف اپنی فکر نہیں کرنی، اپنے گھر والیاں دی فکر بھی کرنی ہے۔ صرف اپنی فکر نہ ہوئے، اپنے گھر والیاں دی فکر بھی ہوئے، گھر والی دی فکر ہوئے، بچیاں دی فکر ہوئے، اپنے اہل و عیال دی فکر ہوئے۔ بندہ دنیا دے معاملات دے اندر انہاں دے اتے سختی بھی کردا ہے، او فلانے ڈھینگیا ہے کم کیوں نہیں کیتا، او میں تینوں آکھیا سی ہے کم کیوں، دکان کیوں نہیں وقت نال کھولنی، او فلانے اپنے کاروبار دے اتے کیوں نہیں گیا۔ لیکن جے اگر پتر ستا پیا ہے، فجر دی نماز نہیں پڑھی تے ساڈے کن دے اتے جو بھی نہیں رہندی، ساڈی پپڑی نہیں تتی ہوندی۔ حالانکہ چاہیے کہ سب تو پہلے اسی اپنی اولاد نو دین دے بارے دے اندر اور خصوصاً نماز دے بارے دے اندر جڑے مواہد آ نا، چلو اللہ نے سانو توفیق دیتی، اللہ نے احسان کیتا ہے کہ سانو اپنے در دے اتے جھکن دا اس نے توفیق دیتی، اپنے در دا مانگت بنایا، ساڈا عقیدہ اس نے درست فرمایا اور سانو ایسے علماء دے نال جوڑیا کہ جنہ دے عقیدے درست، جنہ سانو قرآن سنایا کہ اللہ دے پیغمبر دا صحیح فرمان سنایا، ساڈے عقیدے درست ہو گئے۔ لیکن اپنی اولاد دا فکر کریے نماز دے بارے دے اندر، نماز دے بارے دے اندر اسی اپنی اولاد دا فکر نہیں کردے۔ اور یہ سن لو قیامت دے دن جس میں جہنمیاں نے جہنم چ ہونا ہے نا، جنتیاں نے جنت وچ ہونا ہے، تو انہیں جڑے جنتی ہونے نا انہاں رب نو آکھنا ہے ربا او فلانا ساڈا بیلی، او فلانا ساڈا گواڈی، او میرا پتر، او میرا بھائی، او میرا فلاں، او میرا فلاں، یا اللہ جنت وچ نظر نہیں آ رہے۔ دنیا وچ اسی کٹھے رہندے ساں، ایک دوجے نال گپاں شپاں ہوندیاں ہیاں، لیکن اج جنت وچوں نظر نہیں آ رہے۔ اللہ نے فرمایا ہے وہ جہنم چ پئے ہوئے۔ اللہ جہنم چ پئے ہوئے؟ فرمایا ہاں وہ جہنم کے اندر ہیں۔ تو ملاقات کرنا چاہندے ہو انہاں نال؟ ہاں ربا اسی انہاں کولوں پوچھیے تے سی کہ کیڑی دفعات تہاڈے اتے لگیاں جس وجہ تو تسی جہنم دے وچ آئے ہو، کس وجہ تو کر کے تسی جہنم چاہے ہو، ربا ساری ملاقات کروا۔ اللہ سبحانہ و تعالی جہنم اور جنت دے پردے اگوں ہٹان گے، ہن جنتی اتے تے جہنم تھلے، او تو جھانک کے ویکھن گے، او تھلے سڑدے بڑھدے پے ہونے۔ ہن انہاں جنتیاں، یہ اللہ دا قرآن ہے، میں اپنے کولوں نہیں کہہ رہا۔ ہن انہاں جنتیاں نے اتوں صد مار کے آکھنا ہے ما سلککم فی سقر، ما سلککم فی سقر۔ او میرے بھائی سپراواں والے ہو ذرا غور کرے ہو، میں دل دے اتے دستک دین لگا۔ ما سلککم فی سقر، جہنم نو جہنم بھی کہندے، جہنم نو جہیم بھی کہندے، جہنم نو ہوتما بھی کہندے، جہنم نو لظا بھی کہندے، جہنم نو حاویہ بھی کہندے، جہنم نو سعیر بھی کہندے، جہنم نو سقر بھی کہندے۔ تے سقر او وادی ہے، مختلف وادیاں نا حصے تے ہر حصے دا ایک ایک نام ہے۔ جہنم، جہیم، سعیر، سقر، ہوتما، حاویہ، لظا، 7 نام ہیں، کیونکہ 7 طبقے جہنم دے تے ہر طبقے دا ایک اپنا اپنا نام۔ جیڑا سقر ہے اتنا سخت اس دے اندر عذاب ہونا ہے، اتنا سخت عذاب ہونا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا باقی 6 طبقے جہنم دے اس دے کولوں اللہ دی پناہ منگ دے۔ اتنا سخت عذاب ہے سقر دے اندر، تے انہاں کتھے پیا ہونا؟ سقر دے اندر۔ ما سلککم فی سقر، او جڑے سقر دے اندر جہنم دی اس وادی دے اندر پئے ہوئے نے، اے جنتی انہاں کولوں پوچھدن بابا کیڑی وجہ ہے تسی سقر دے اندر آ گئے ہو، جہنم دے اندر آ گئے ہو؟ دنیا دے اندر تے بڑے ٹھاٹ باٹ نہ رہندے ہوندے سو، ساڈے گواڈی ہوندے سو سی، تہاڈے گواڈی ہوندے سا، ہٹو بچو دا شور ہوندا سی، کی وجہ ہے تسی جہنم دے اندر کیوں پئے ہوئے ہو؟ ما سلککم فی سقر،
سقر، اللہ اللہ دنیا دے اندر تھوڑی پئی پئی سی تے جہنم تے سقر دے اندر اس وادی دے اندر کیوں آ گئے ہو؟ ہن جہنمی بول کے جواب دے رہے ہیں بابا 4 دفعات ساڈے اتے لگیاں، 4 گناہ ساڈے ذمے لگے نے، انہاں 4 گناہاں دی وجہ تو اسی جہنم دے اندر آ گئے ہاں۔ او کیڑے گناہ؟ پہلا گناہ او سکر والے بول کے کہندے لم نکو من المصلین، اسی نماز نہیں سا پڑھدے ہوندے۔ 29واں پارہ بے شک گھر جا کے ویکھ لئیوں سورۃ المدثر، بالکل اس دا آخر ہے، اپنے گھر جا کے ترجمے والا قرآن جا کے اٹھا کے ویکھ لئیو، ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ او کہندے بابا پہلی دفعہ جڑی ساڈے اتے لگی ہے، جڑا جرم ساڈے ذمے لگا ہے، او پہلا جرم اے وے جو اسی نمازی نہیں سا، نماز نہیں سا پڑھدے ہوندے۔ مؤذن تے چیخ کے کہندا سی حی علی الصلاۃ حی علی الفلاح الصلاۃ خیر من النوم، او نیندراں چھڑ دے، نیندر نالوں نماز بہتری۔ حی علی الصلاۃ حی علی الفلاح، کتھے دنیا دے اندر کھو گئے ہیں، او کتھے کھیتی باڑی دے اندر کھو گئے ہیں۔ ہر بندے دی یہ خواہش ہوندی ہے میں کامیاب ہو جاواں، کامیابیاں میرا قدم چومن، تے آ میں تینوں کامیابی دا رستہ دساں۔ حی علی الصلاۃ حی علی الفلاح، آ رب دے سامنے آ کے جھک جا، اسے دے اندر کامیابیاں۔ جیڑا رب دے سامنے جھک جائے او دنیا دے اندر بھی کامیاب ہو جاندا ہے، آخرت دے اندر بھی کامیاب ہو جاندا ہے۔ حی علی الصلاۃ حی علی الفلاح، آ رب دے سامنے آ کے جھک جا۔ مؤذن تے اذان دیندا سی تے پھر اتلے سپیکراں دے اندر میرے کن تک آواز بھی جاندی سی، لیکن میں نماز نہیں سا پڑھدا ہوندا۔ جے حل چلانا پیا تے حل چل دے پے نے، جے اگر میں اپنا دنیا دا کوئی کاروبار تے دھندا کر رہا تے میں کاروبار تے دھندے کردا رہندا سا۔ لم نکو من المصلین، میں نماز نہیں سا پڑھدا ہوندا۔ اللہ نے بھی قرآن دے اندر فرمایا ہے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون، قد افلح المؤمنون۔ لوگو پکی گل ہے، ٹھکی تے پکی تے سچی تے ہٹی ہوئی گل ہے، قد افلح المؤمنون، مومن کامیاب ہو گئے۔ اللہ مومن تے او بھی ہے کہ جن نے کلمہ پڑھ لیا لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ، تے سارے مومن کامیاب ہو گئے۔ فرمایا نا قد افلح المؤمنون، قد افلح المؤمنون، المؤمنون اللہ کیڑے مومن، قد بھی آ پھر ماضی دے اتے اس نو داخل کیتا ہویا ہی، اللہ کیڑے مومن۔ تشریف لے آؤ جی۔ تھوڑ جا پورا کر لو موضوع میں، بیان سنانا ہے میرا، تو چکدا باواں بندے نو۔ توجہ ہے؟ تھکتے نہیں گئے؟ 1 بجے تو پہلا میں جان کوئی نہیں چھڑنی، 1 بجے تو بعد مولانا، مولانا تو بعد میرے استاد محترم استاد قاری چند صاحب، میرے استاد نے اور میرے استاد نے، میں انہوں کو پڑھدا رہا تے علاقے پہلی دفعہ آئے نے، کسے ایک بندے بھی اٹھ کے نہیں جانا، سرگی ویلے تک جن سانو سننا پیا تے انشاءاللہ اسی سنا گے اللہ دی توفیق میں، لیکن کوئی نہیں میں جلدی جان چھڑ دیں گا، گھبرا نہ جاویو۔ تے دھواڈے واسطے ٹکر بھی پکا ہویا، ٹکر اگلے کٹا کٹھا یاد رکھیا ہے، میرے خیال ہے ہون انشاءاللہ کوئی نہیں اٹھ کے جان لگا، پہلے تے پتہ نہیں کوئی ٹر جاویا، ہون کوئی نہیں جان لگا انشاءاللہ العزیز۔ ٹکر کھا کے جانا ہے، ساڑی انتظامیہ نے، بھٹی صاحب نے، باقی انتظامیہ نے ماشاءاللہ دھواڈے واسطے وقت پیدا کیتا ہے، تے انج نہ ہوئے کہ جویں حضرت ابراہیم علیہ السلام دے مہمان پکا رہدا ہویا چھڑ کے ٹر گیا تو تسی بھی ٹر جاؤ، تو وہ دھواڈے واسطے پکایا تے انشاءاللہ کھا کے جانا ہے، لیکن ٹکر لبنا تا ہے کہ بیان پورا سننا نے، جلسہ پورا سننا نے، سنو گے تھکو گے تے نہیں؟ چل چند 1 منٹ ہور، پھر انشاءاللہ ساڈے مہمان استاداں دے بیٹے ہیں، پھر انشاءاللہ میں بھی تے تسی بھی انہاں دا بیان سنا گے۔ توجہ ہے؟ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون، اللہ سارے مومن کامیاب ہو گئے۔ قد بھی پھر ماضی دے اتے قد داخل کیتا ہوئے ایمانہ قسمیاں بن گیا، قد افلح المؤمنون، اللہ نے فرمایا نا ذرا اگوں پڑھ، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون،
او مومن کامیاب ہو گئے جنہ دی کامیابی کدی چیلنج نہیں کیتی جا سکتی، جنہ دی کامیابی ناکامی دے اندر تبدیل نہیں ہو سکتی۔ او مومنی الذین ہم فی صلاتہم خاشعون، جڑے اپنیاں نمازاں وچ ڈوب جاندے نہیں، جڑے اپنیاں نمازاں وچ ڈوب جاندے نہیں، کھب جاندے نہیں۔ اللہ اللہ، جڑے بندے اپنیاں نمازاں دے اندر ڈوب جاندے ہیں، جڑے بندے اپنیاں نمازاں دے اندر کھب جاندے ہیں، 5 وقت دی نماز با جماعت، کدی کو مجبوری دی وجہ تو رہ جائے وہ وکھری گل ہے، لیکن جماعت نال نماز گھساندے نہیں تے اگا پیچھا بھی کر دے۔ قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون۔ اللہ اللہ، 5 وقت دی نماز با جماعت پڑھ دیں جڑے اپنیاں نمازاں وچ ڈوب جاندے، نمازاں وچ مستغرق ہو جاندے، غرق ہو جاندے۔ فرمایا او مومن کامیاب ہو گئے۔ او پوچھ رہے ما سلککم فی سقر، بابا جہنم دے اندر سقر دے اندر کیوں آئے ہو؟ کیڑا جرم تے کیڑی دفعہ تھوڑے اتے لگی ہے؟ اگوں جہنمی بول کے کہنے لم نکو من المصلین، اسی نماز نہیں تاں پڑھ دے ہوندے۔ اللہ اللہ، نماز نو اسی ہلکا عمل سمجھ دے ہوندے سان۔ سن لے میرا بھائی، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دن سب تو پہلے تے انسان دا ایمان جانچیا جانا ہے، کلمہ جانچیا جانا ہے۔ جے اگر ایمان اور کلمہ درست ہویا پھر اعمال دے وچوں سب تو پہلے جڑی پچھ پریت ہونی ہے نماز دی ہونی ہے۔ تے جیڑا بندہ اپنے نماز دے حساب کتاب دے اندر پورا ہو گیا باقی دے اندر انشاءاللہ پورا ہو جائے گا۔ تے جے اگر نماز والے حساب کتاب دے اندر رہ گیا تے باقی معاملے دے اندر بھی رہندا جاندا جائے گا۔ اللہ اللہ، قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ مردہ مر جاویں نماز نہ چھڈیں، مردہ مر جاویں نماز نہ چھڈیں۔ نماز اے اللہ اور بندے دے درمیان ایک رابطہ ہے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اور نماز انج دا عمل ہے جڑا مشرک بندے اور موحد بندے دے اندر فرق کردا ہے۔ اللہ اللہ، نماز نہ چھڈیں، نماز کدی بھی قضا نہ کریں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ، ہن میں کیویں تذکرہ کراں صلی اللہ علیہ وسلم نمازاں دا، وقت بڑا لگ جانا اس پاسے، ہٹیو واپس۔ ما سلککم فی سقر، بابا کیوں جہنم دے اندر پئے ہوئے ہو؟ لم نکو من المصلین، اسی نماز نہیں سا پڑھ دے ہوندے۔ اچھا دوسرا جرم، ولم نکو نطعم المسکین، اسی کسے مسکین یتیم غریب دا تعاون نہیں سا کر دے ہوندے، انہاں نوں ٹکر نہیں سا کھواندے۔ ساڈے گواڑ دے اندر، ساڈے اڑوس پڑوس دے اندر یتیم بچیاں بھی رہندیاں سن، یتیم بچے بھی رہندے سن، بیوہ بھی رہندی سی، اسی آپ دی عیاشیاں کردے رہے۔ اللہ اللہ، ہر قسم دی عیش دے اندر اسی رہے، لیکن اسی انہاں دی خبر گیری نہ کر سکے، یتیماں دے سر دے اُتے ہاتھ نہ رکھ سکے، مسکیناں دے سر دے اُتے ہاتھ نہ رکھ سکے۔ ولم نکو نطعم المسکین، سانو پتہ نہیں چل سکیا، اسی اپنی غفلت دے اندر رہ گئے ہیں۔ ولم نکو نطعم المسکین وکننا نخوض مع الخائضین وکننا نکذب بیوم الدین۔ ہٹیاؤ اپنے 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 موضوع دی طرف ہٹیاؤ تے بھائی اپنی بھی فکر کرنی ہے تے اپنے بالی بچے دی بھی فکر۔ سانو مواحدن اللہ نے ایمان دیتا ہے، ایوو جے اساتذہ دیتے، ایوو جے الحمدللہ سانو علماء دیتے کہ جنہ ایمان دے اُتے محنت کیتی ہے ساڈے ایمان درست ہو گئے، لیکن ہن نماز دی بھی اپنی اولاد دی فکر کرنی ہے۔ کرو گے کہ نہیں کرو گے؟ یقیناً میں بھی انشاءاللہ، میں بھی اس معاشرے دا حصہ ہاں، میں بھی کوشش کراں اپنے اہل و عیال دے اُتے، تسی بھی اپنے اہل و عیال دے اُتے کوشش کرو۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے دن ہر بندہ اپنی استعداد دے مطابق اور اپنے اختیارات دے مطابق رائیے، اور اس دی رعایا دے بارے دے اندر قیامت دے دن اُدے کولوں پوچھ ہونی ہے۔ جے اگر میں استاد ہاں تے شاگرد میری رعایا نے، جے اگر باپ ہے تے اس دی جڑی آل اولاد ہے اس دی رعایا ہے۔ قیامت دے دن باپ کولوں پوچھ ہوئے گی، استاد کولوں پوچھ ہوئے گی، پیر کولوں اپنی مریداں دے بارے دے اندر پوچھ ہوئے گی، ہاں باپ کولوں اپنی اولاد تے اپنی بالی بچے دے بارے دے اندر پوچھ ہوئے گی۔ اساں اپنی فکر بھی کرنی ہے تے اپنی آل اولاد دی فکر بھی۔ والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ ایمان لیاؤن تو بعد اور عمل صالحہ کرن تو بعد، ایمان اور جس وقت اپنی اصلاح ہو گئی، ایمان اور اعمال یہ اپنی اصلاح ہے نا، الا الذین آمنوا وعملوا الصالحات، اپنی اصلاح ہو گئی، ایمان بھی ٹھیک ہے،
عمل بھی ٹھیک کر رہے ہیں۔ ہن فرمایا اگے وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ ہن جڑے معاشرے دی اصلاح بھی کرنی ہے تو یہ تہاڈی ذمہ داری، معاشرے کی اصلاح بھی تم نے کرنی ہے، اور معاشرہ یہ بنتا ہے گھر سے۔ ہم اپنے گھر پر فردن اپنے گھر پر ہم محنت کریں گے، انشاءاللہ معاشرہ صحیح بنتا چلا جائے گا، اور معاشرہ جب صحیح ہو گیا تو انشاءاللہ معاشرے دے اندروں ساڈے ملک وچوں، ساڈے محلے چوں، ساڈے پنڈ وچوں، ساڈے کریا وسطی وچوں انشاءاللہ جرائم خود بخود ختم ہوندے جان گے۔ لیکن اسی آندا مین کیڑی ضرورت ہے کرے تے دوجا کرے، میں اپنی جڑی ڈگر دے اوتے چلیا ہویا میں چلدا رہواں دوجا کرے۔ اسی اپنے آپ نو مستثنا سمجھنے ہیں کہ مینوں کرن دی ضرورت کوئی نہیں تے دوسرا کرے، نہ انج نہیں ہونا چاہیے۔ اپنی اصلاح بھی کرنی ہے تے دوسریاں دی اصلاح بھی، اپنا عقیدہ بھی درست ہوئے تے اپنی آل اولاد دا عقیدہ بھی درست ہوئے، اور قیامت دن نجات ہونی ہے تے عقیدہ درست ہون دے اوتے ہونی ہے۔ جے عقیدہ درست نہ ہویا تے نجات نہیں ہو سکتی۔ سنو لقمان حکیم دی وصیت، ہن آکھو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ ان الشرک لظلم عظیم، پترا شرک صرف ظلم ہی نہیں بلکہ ظلم عظیم ہے۔ ظلم عظیم اتے تنوین بھی، پھر اگے عظیم اس دی صفت بھی لیا ہے۔ ان الشرک لظلم عظیم، شرک بہت بڑا ظلم ہے۔ اللہ دے حق نو کسے دوسرے دے اندر مننا، اللہ دا حق کسے دوسرے نو دینا بہت بڑا ظلم ہے۔ جے اگر میں برداشت نہیں کر سا کہ میری بیوی میرا حق کسے ہور نو، جان دے ہو نا شادی شدہ بیٹھے ہو، میرا باپ ہووے، میرا بھائی ہووے، میرا استاد ہووے، میرا پیر ہووے، گھر آوے میری بیوی انہاں دی خدمت کرے، پئی کرے، کپڑے دھو کے دے، روٹی پکا کے دے، جو کرے ٹھیک ہے بالکل، لیکن جیڑا میرا حق ہے اس حق دے اندر میں اپنے باپ نو بھی شریک من سکدا۔ جے اگر میری گھر والی میرے باپ نو اس میرے حق دے اندر شریک بنائے تو میں ویکھ لواں کہ میری گھر والی نے میرا او حق میرے باپ نو دتا جڑا میرا حق ہے، تو میں اودے کولوں پوچھا اے کی کیتا ہی، تے اگوں جواب دے تیرا ابا ہی ہے نا، تیرا باپ ہی ہے نا، تے تیرے باپ نال ود کے ہور تیرے واسطے کیڑا ہے؟ تے میں اس نو یہی جواب دوں گا اگرچہ میرا باپ ہے لیکن میں اپنے حق دے اندر باپ دی شرکت نو بھی گوارا۔ نبی اللہ دے پیارے ضرور، ولی اللہ دے پیارے ضرور، فرشتے اللہ دے پیارے ضرور، اللہ انکار کوئی نہیں۔ شیخ عبدالقادر جیلانی دے پیران دی خاک ملے، خدا دی قسم ہے میں اپنی اکھاں دا سرما بنان تے سادہ سمجھا، ہاں علی اجویری دی پیر دی خاک ملے میں اس نو اپنی اکھاں دا سرما بناواں، انہاں دیاں جتیاں ملن میں اپنے سر دا تاج بناواں۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ جیڑا اللہ دا حق ہے اس حق دے اندر انہاں نوں بھی اسی شریک بنا سکدے۔ ان الشرک لظلم عظیم، بات دور نکل جائے گی، اگے چلو جی۔ ووصینا الانسان بوالدیہ حملتہ وہنا علی وہن حملتہ امہ وہنا علی وہن۔ اے دو آیتاں مفتی صاحب، دو آیتاں، پھر اگے یا بنی انہا ان تک مثقال حبۃ من خردل فتکن فی صخرۃ، بات سمجھانا انشاءاللہ۔ یا بنی انہا ان تک مثقال حبۃ من خردل ان الشرک لظلم عظیم، حضرت لقمان دیاں گلاں۔ یا بنی انہا ان تک مثقال حبۃ، اے بھی حضرت لقمان حکیم دیاں گلاں، درمیان وچ اے اللہ دی گل ہے، درمیان وچ اللہ دی گل ہے۔ پہلے بھی لقمان حکیم دی گلاں اور اس تو بعد بھی لقمان حکیم دی گلاں، درمیان وچ اللہ دی گل ہے۔ حالانکہ اے تے احکم الحاکمین دی کلام ہے، تے احکم الحاکمین دی کلام وچ ربط ہوندا ہے، اے بے ربطی گل کیویں آ گئی؟ چاہیے تے ایسی کہ لقمان حکیم دیاں گلاں مسلسل جاری و ساری رہندیاں۔ لقمان حکیم کہہ رہے ان الشرک لظلم عظیم، یا بنی انہا ان تک مثقال حبۃ من خردل یا بنی اقم الصلاۃ وامر بالمعروف وانہی عن المنکر واصبر علی ما اصابک۔ اے حضرت لقمان دی حکیم دی گلاں تے چاہیے ایسی کہ مسلسل انہاں دی گلاں جاری رہندیاں۔ اے اللہ نے اپنی وچ گل چ کیوں کیتی؟ سوال پیدا ہو گیا نا،
تے اے تے پھر بے ربطی کلام ہو گئی۔ نا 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 نا، بے ربطی کلام نہیں۔ میری کلام تے بے ربطی ہو سکتی ہے، تیری کلام تے بے ربطی ہو سکتی ہے، کسے شیخ الحدیث دی کلام تے بے ربطی ہو سکتی ہے، لیکن اللہ دی کلام بے ربطی نہیں ہو سکتی۔ پہلے بھی حضرت لقمان حکیم دیاں گلاں، بعد وچ بھی لقمان حکیم دیاں گلاں، درمیان وچ اللہ نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ۔ علماء نے بڑے بڑے جواب دیتے ہیں، لیکن ایک جواب جڑا مینوں بڑا پسند آندا ہے، جدوں لقمان حکیم اللہ دا حق اپنے پتر نو دس دے، میرا پتر اللہ دا حق کی ہے، یا بنیا لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ اے اللہ دا حق ہے جو اللہ دے نال کسے نو شریک نہیں بنانا۔ اللہ نے فرمایا لقمان ہن دوجیاں گلاں بعد وچوں کریں، تو میرا حق دسیا ہے تے ہن چاہیدا اے وے کہ میں والدین دا حق بھی اولاد نو دس دیواں۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ تو میرا حق دسیا ہے کہ اللہ دا حق ہے اس دے نال شرک نہیں کرنا، کسے نو شریک نہیں بنانا۔ لقمان ہون اے بے انصافی ہونی ہے جو میں اللہ والدین دا حق اولاد نو نہ دساں، ہن مینوں اولاد نو حق والدین دا دس لین دے، باقی گلاں تیریاں بعد چوں نقل کراں گا۔ اللہ نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ۔ میں اللہ وصیت کر رہا ہوں، میں اللہ وصیت کر رہا ہوں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، میں اللہ وصیت کر رہا ہوں وَوَصَّيْنَا، وصیت تو نہیں، وصینا، حالانکہ اے جمع دسی گئے، پڑھے لکھے حضرات بیٹھے نے ماشاءاللہ، سکول بھی جڑے پڑھاندے نے، مفرد دا سیگا، تسنیہ دا سیگا تے جمع دا سیگا، اے جمع دا سیگا ہے، جی میں فرمایا انا نحن، انی میں، اور انا ہم، وصیتو میں، اور وصینا ہم۔ اللہ ایک یا دو ہیں؟ ایک ہے نا، سارے دے عقیدہ، اور اے ساڑی فطرت ویچے، اللہ نو ایک مننا اے ساڑی فطرت ویچے۔ تے پھر اللہ نے نہیں کیوں فرمایا وَوَصَّيْنَا کہ ہم یہ وصیت کر رہے ہیں؟ یہ ہوتا ہے کہ شاہانہ انداز ہوتا ہے، کہ شاہانہ انداز، جدوں کو بادشاہ کوئی اعلان کرے نا اپنی طرفوں، تو وہ یوں ہی اعلان کیا کرتا ہے ہم نے یہ حکم بنایا ہے، ہم نے یہ قانون بنایا ہے، ہم نے یہ لا بنایا ہے، کون ہے جو اس کی مخالفت کرے گا؟ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، ہم وصیت کر رہے ہیں انسان کو۔ اللہ کیڑی وصیت ہے؟ فرمایا او وصیت ہے وے کہ اپنے والدین نال احسان دے نال پیش آنے۔ دوسرے مقام اتے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ نے دو چیزاں دھوڑے اتے لاگو کر دیتیاں، فرض کر دیتیاں۔ اللہ کیڑیاں؟ فرمایا ایک گل اے کہ اللہ تو سوا کسے دی عبادت، مردہ مر جاویں پر اللہ تو سوا کسے دی عبادت نہ کریں، مردہ مر جاویں پر اپنی جبین نیاز اللہ تو سوا کسے دے سامنے نہ جھکاویں، مردہ مر جاویں اللہ اللہ نظر و نیاز اللہ تو سوا کسے دی ہور نہ دیویں، مردہ مر جاویں چڑھاوا اللہ تو سوا کسے دے نہ پیا چڑھاویں۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ تے دوجی گل جڑی اللہ نے تیرے اتے فرض کیتی ہے کہ والدین نال احسان کرنا، والدین نال احسان کرنا۔ احسان جیڑا ساڈے معاشرے دے اندر احسان مشہور ہے، نیکی کرنا، کیا میں والدین دے اتے نیکی کر سکنا؟ نہیں کر سکتا۔ خدا دی قسم ہے میں تے انہاں دے ساری زندگی پیر دھو دھو کے پیندا رہواں نا، تے تاویں میں اپنے والدین دا نہ بدلہ، نیکی تے کرنا دور دی گل ہے، بدلہ بھی چکا سکدا نہیں۔ اپنی ماں نو تے اپنے پیو نو ایک پاسے اپنے باپ نو بٹھا لواں تے ایک پاسے اپنی ماں نو بٹھا لواں تے ایتھوں پیدل چل کے 70 حج کراواں اپنی ماں تے اپنے باپ نو کندھیاں تے اتے بٹھا کے، تے خدا دی قسم ایک دن دا بھی اسی بدلہ دے سکدے؟ تے پھر اللہ نے کی فرمایا کہ والدین نال احسان کرنے۔ ہن اے میں سمجھان لگ پیا تے گل بڑی دور جال نکلنی ہے، ہن میرا خیال ہے میں ایتھے اکتفا کر دیواں، تھوڑی جی میں دس چھڑی
ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਪਾ ਛੜੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਤੇ ਫਿਰ ਆ ਕੇ ਮੈਂ ਸਮਝਾ ਜਾਵਾਂਗਾ। ਵਾਖਿਰ ਦਅਵਾਨਾ ਅਨਿਲ ਹਮਦੁਲਿल्लाहि रब्बिल आलमीन।